کیونکہ میں تو چاہتا سی کہ حضرت ربانی صاحب کا خطاب ہوئے، مگر پھر انتظامیہ بنو حکم ہوئے ہے کہ ان آج روانا بھی ہے تو تڑپانا بھی ہے۔ یہ ہوں تو میچ ہے محمدی صاحب نے، اللہ رے اللہ۔ تو اب میں خطاب کے لیے دعوت سخن دے رہا ہوں فاضل نوجوان خطیب دیشان جناب محترم حضرت مولانا آصف نذیر محمدی صاحب۔ انشاءاللہ پھر تو روان کے بنا کتاب و سنت کی روشنی میں آپ حضرات سے ہم کلام ہوں گے، اور پھر تو روان کے بھی جیڑا نا تے انشاءاللہ اکھا بھی نہیں درد کرنی ہو۔ امام اعظم امام کائنات جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دی ذات گرامی دعا ہے اللہ پاک اس عظیم الشان سیرت امام الانبیاء کانفرنس اس دے اندر آنے والے تمام سامعین علماء اور تمام منتظمین اللہ پاک سب دی محنت قبول فرمائے، خصوصاً برادر اکبر شیر ربانی حضرت مولانا قاری محمد آصف ربانی صاحب حافظہ اللہ تعالی، اللہ پاک زندگی اندر علم اندر عمر اندر برکت فرمائے، اور اس مرکز نو اللہ پاک تا قیامت آباد رکھے۔ تساں دیکھ رہے ہو اسٹیج تے حضرت شیر ربانی جانشین یزدانی حضرت مولانا قاری محمد حنیف صاحب ربانی اور شیر پاکستان محبوب عوام حضرت مولانا حافظ محمد یوسف پسروری صاحب حافظہ اللہ تشریف فرمانے تے میں انشاءاللہ زیادہ دیر تواڈے تے انہاں دے درمیان حائل نہیں رہنا چاہتا، انتہائی اختصار نال چند باتاں تواڈے پیش خدمت کرنی چاہنا۔ الحمدللہ مسلک اہل حدیث اس دا ایک بڑا معروف نعرہ ہے۔ اہل حدیث کے دو اصول اطیع اللہ و اطیع بولو اطیع اللہ و اطیع الرسول، اللہ دی اطاعت اور نبی پاک صلی اللہ علیہ وسلم دی اطاعت۔ جیڑا بندہ اللہ اور اللہ دے رسول دی اطاعت کردے فرما برداری کردے، اللہ پاک اس بندے نو دنیا اور آخرت دی ہر کامیابی عطا کر دیندے۔ جیڑا بندہ اللہ پاک دی اور نبی پاک دی فرما برداری اتباع اطاعت گزاری کردے، ایک گل ذہن چ رکھیا جے، اہل حدیث دا درہ امتیاز ساڈا عقیدہ ہے اور ساڈی یہ دعوت ہے، جتھے نبی پاک دی بات ہوئے، جتھے نبی پاک دی حدیث ہوئے، جتھے نبی پاک دی سنت ہوئے، اتھے نہ کسے مفتی نہ کسے امام نہ کسے بڑے دی گل اور قول اور فتوہ نہیں چل سکتا، اتھے صرف محمد الرسول اللہ دی گل چلے گی، نبی پاک دی حدیث چلے گی، آپ دا فرمان چلے گا۔ آئیے ذرا محبت نال سنیے، جیڑا بندہ نبی پاک دی اطاعت کردے فرما برداری کردے، اللہ پاک اس نو کی عطا کر دینے، غور کرنا ذرا بڑی محبت نال، قرآن پاک سنیے ذرا، فرمایا وَمَن يُطِعِ اللَّهَ وَالرَّسُولَ
فَأُولَئِكَ مَعَ الَّذِينَ أَنْعَمَ اللَّهُ عَلَيْهِمْ مِنَ النَّبِيِّينَ وَالصِّدِّيقِينَ وَالشُّهَدَاءِ وَالصَّالِحِينَ وَحَسُنَ أُولَئِكَ رفیقا۔ سبحان اللہ سبحان اللہ۔ قرآن میں تیری عظمت تو صدقے جاواں، لاکھ وار میں قربان ہوندا جاواں۔ فرمایا یا ایھا الذین آمنوا اطیعوا اللہ واطیعوا الرسول۔ فرمایا اے ایمان والیو، اللہ دی اطاعت کرو، اللہ دے رسول دی اطاعت کرو، فرما برداری کرو۔ میرے وال ویکھیا جے جنگی دے بھائیو، مرکز ربانیاں دے اندر آنے والے ساتھیوں، غور نال سننا۔ اللہ پاک نے پہلے نمبر تے حکم دیتا ہے اطاعت کرنی ہے میرے پیغمبر دی۔ آؤ ذرا دوسرا مقام سننا، غور کرنا ذرا محبت نال۔ ہن میں دسن لگا جیڑا بندہ اطاعت کردا ہے، فرما برداری کردا ہے، میرے وال غور رکھنا ذرا۔ جیڑا بندہ نبی پاک دی اطاعت کردا ہے، فرما برداری کردا ہے، اللہ پاک اس بندے نو کی عطا کردا ہے؟ قرآن پاک دا مقام فرمایا قل ان کنتم تحبون اللہ فاتبعونی یحببکم اللہ ویغفر لکم ذنوبکم۔ غور کرنا ذرا، اللہ فرماندے نے فرمایا قل ان کنتم تحبون اللہ فاتبعونی یحببکم اللہ ویغفر لکم ذنوبکم واللہ غفور الرحیم۔ فرمایا سونیا اعلان کر دیو، جیڑا بندہ اللہ دے رسول دی اطاعت کردا ہے، اللہ پاک اس بندے نال محبت کردا ہے۔ پہلا انعام۔ دوسرا انعام فرمایا اللہ پاک اس بندے دے گناہ معاف کر دیندا ہے، اس بندے دیاں غلطیاں معاف کر دیندا ہے۔ دو انعام ہو گئے، اے تے دنیا دی گل ہے نا۔ آؤ ہن میں تھانوں ایک اور مقام سناواں، جڑا مقام میں پہلے نمبر تے پڑھیا ہے۔ غور کرنا ذرا، توجہ کر دے جانا۔ فرمایا وَمَن يُطِعِ اللَّهَ وَالرَّسُولَ فَأُولَئِكَ مَعَ الَّذِينَ أَنْعَمَ اللَّهُ عَلَيْهِمْ مِنَ النَّبِيِّينَ وَالصِّدِّيقِينَ وَالشُّهَدَاءِ وَالصَّالِحِينَ وَحَسُنَ أُولَئِكَ رَفِيقًا۔ فرمایا جیڑا بندہ اللہ تے اللہ دے رسول دی اطاعت کردا ہے، قیامت دا دن ہوئے گا او انعام یافتہ لوگاں دے نال ہوئے گا، صدیقاں دے نال ہوئے گا، شہداء دے نال ہوئے گا، انبیاء دے نال ہوئے گا، صلحاء دے نال ہوئے گا۔ اللہ پاک اس بندے نو اچھیاں عظمتاں عطا کر دے گا، اچھیاں شانہ عطا کر دے گا۔ گل سمجھیا جے ذرا، سیرت امام الانبیاء اللہ اکبر اس کانفرنس دے اندر آن والے ہو، سنیا جے ذرا۔ پہلے نمبر تے میں تانوں دسی ہے کہ جیڑا بندہ اللہ تے اللہ دے رسول دی اطاعت کردا ہے، فرما برداری کردا ہے، اللہ او دے نال محبت کردا ہے، اللہ او دے گناہ معاف کردا ہے۔ پھر میں دسیا ہے اللہ پاک اس بندے نو قیامت والے دن انعام یافتہ لوگاں دا ساتھ عطا کر دے گا۔ اللہ پاک اس بندے نو کل قیامت نو نبیاں دا ساتھ دے گا،
صدیقاں تے شہداء تے صلحاء دا ساتھ عطا کرے گا۔ تے ہن ذرا اگلی گل سنیا جے لاہور دے بھائیو، کان لایا جے ذرا محبت نال گل سنیا جے۔ حضرت جناب انس بن مالک رضی اللہ تعالی عنہ بیان کر دینے، حضور نے فرمایا ہے، آپ فرماتے نے میری امت دا ہر بندہ جنت اندر چلا جائے گا، ہر بندہ جنت اندر داخل ہو جائے گا۔ فرمایا علاوہ اس بندے دے جن نے میں محمد دا انکار کر چھڑیا ہے، جن نے میرے تو منہ موڑ چھڑیا ہے۔ صحابہ فرمان لگے سونیا کیڑا بندہ ہے جیڑا تواڈے تو مکھ موڑ لیندا ہے، جیڑا تواڈے تو جنابے والا منہ موڑ سکدا ہے؟ آپ فرماندے نے فرمایا جس بندے نے میری اطاعت کیتی، اتباع کیتی، فرما برداری کیتی، زندگی دے ہر معاملے دی اندر خوشی تو لے کے غمی تک، اٹھن تو لے کے بیٹھن تک، کھان تو لے کے پین تک، سون تو لے کے جاگن تک، لین تو لے کے دین تک، زندگی دے ہر معاملے اندر میرے پیغمبر دی اتباع کیتی، حضور پاک دی فرما برداری کیتی، حضور پاک دی اطاعت گزاری کیتی۔ فرمایا او تے بندہ او جنت اندر چلا جائے گا۔ تے جیڑا بندہ نبی پاک دی اطاعت نہیں کردا، فرما برداری نہیں کردا، اپنی من مانی کردا ہے، خوشی آئی ہے تے تاں اپنی من مانی، تے اے کہندا خوشی دا موقع ہے، خوشیاں کیڑا روز روز ہوندیاں نے، جو دل کردا ہے اوہ کر لو، باقی پھر ویکھاں گے دین کی آندا ہے، اپنی مرضی دے مطابق کے چلنا پیا۔ اور نا سجنا تے بیلیا میرے سونیا، اور جڑا بندہ اطاعت کردا میرے پیغمبر دی او جنت چ جائے گا، تے جڑا اطاعت نہیں کردا او انجی ہے جویں نبی پاک تو اپنا مکھ موڑ لیندا ہے، نبی پاک تو اپنا چہرہ پھیر لیندا ہے۔ دھیان کریا نے، ذرا غور کریا نے، میرے تیرے مرشد پاک جناب محمد صلی اللہ علیہ وسلم، غور کرنا، سب نام پیارے لگ دینے ہے وکھرا نام محمد دا۔ 2 بجے نے اجے کو چوکھا ٹائم نہیں ہویا، حضور دے نوکر جڑے جاگ دے ہو اجے پیچھے بڑے بڑے علماء بیٹھے نے، دوویں ہاتھ چوک کے کہو سبحان، دوویں ہاتھ چوک کے ذرا کہو سبحان اللہ۔ جیڑا بندہ اللہ واسطے آیا نا، ایک منٹ، جیڑا رب واسطے آیا تے حضور دی نوکری چ آیا، دوویں ہاتھ چوک کے گج کے کہو سبحان اللہ۔ اللہ اللہ اللہ، میں دوبارہ جملہ پڑھ رہا، ذرا محبت نہ بولنا جے۔ سب نام پیارے لگ دینے ہے وکھرا نام محمد دا، ہے وکھرا نام محمد دا۔ اللہ دے بعد زمانے وچ ہے چرچا عام محمد دا، سب نام پیارے لگ دینے ہے وکھرا نام محمد دا۔ اونوں مالو زر دی لوڑ نہیں، کسے شے دی اوتھے توڑ نہیں، کسے شے دی اوتھے توڑ نہیں، زر مال تے شایاں بھول ویندا، زر مال تے شایاں بھول ویندا، بن جائے جیڑا غلام محمد دا۔ سب نام پیارے لگ دینے ہے وکھرا نام محمد دا، ہے وکھرا نام محمد دا۔ محبوب نے جد اعلان کیتا، صدیق نے سب قربان کیتا۔ ایتھے لینی ہے سبحان اللہ، کیونکہ یار غار دی گل ہے تے وفادار دی گل ہے، ہاتھ چوک کے کہو سبحان۔
پتہ لگنا چاہیے رات دے 2 بجے صدیق دے نوکر تے ماں عائشہ دے روحانی بیٹے جاگ دے بیٹھے ہو، دو ویا چوکے کہو گج کے سبحان اللہ اللہ اللہ۔ دوبارہ جملہ سنو ذرا، اللہ اکبر۔ محبوب نے جب اعلان کیتا صدیق نے سب قربان کیتا، صدیق نے سب قربان کیتا، وار کے تن دیاں لیرامی، وار کے تن دیاں لیرامی، کیتا خوب اکرام محمد دا۔ اللہ اکبر صلی اللہ علیہ وسلم۔ غور کرنا ذرا، محبت نہ سننا۔ اطیع اللہ و اطیع الرسول، میرے مسلک دی دعوت، میرے منہج دی دعوت، ساڈا پیغام اللہ دی اطاعت، رسول اللہ دی اطاعت، تیسری گل ہی کوئی نہیں سجنوں تے بیلیوں۔ دھیان کرے آجے، ذرا غور کرے آجے، محبت نال گل کریے، آخری تے گل مکاویے۔ میرے پیغام جناب محمد صلی اللہ علیہ وسلم، میرے نبی پاک دینا 3 دیوانے نے حضرت انس زرویت نو بیان کر دینے پہ فرمان دینے، نبی پاک دے 3 صحابہ انج جناب والا ازواج مطہرات دے کول چلے گئے۔ انہاں جا کے پوچھے کہ رسول اللہ دیاں راتاں کیویں لنگدیاں نے، کنی کو عبادت کر دینے، دن کیویں لنگ دینے۔ ازواج مطہرات نے دسیا جی راتاں نو جناب والا نبی پاک اکثر لمبا قیام کر دینے، دن ویلے نبی پاک جناب والا نفلی روزے بھی رکھ دینے۔ رسول اللہ راتانو قیام کر دینے، دنے جناب والا نفلی روزے رکھ دینے۔ نبی پاک دے صحابہ نے سنیا، انہاں جناب والا انہاں وچوں ایک نے آکھیا آ ویکھیا جے، پاویں عبادت ہووے، پاویں نماز ہووے، پاویں نفل ہووے، پاویں روزہ ہووے، پاویں فرض ہووے، زندگی دا کوئی بھی معاملہ ہووے، او دے اندر اپنیاں من مانیاں نہیں، او دے اندر اپنیاں مرضیاں نہیں، نبی پاک دے طریقے دے مطابق، حضور دی حکم گزاری دے مطابق، نبی پاک دی حدیث دے مطابق، نبی پاک دی سنت دے مطابق چلنا۔ میرے وال ویکھیا دے ذرا غور کریا دے محبت نال، تے انہاں وچوں ایک نے اعلان کیتا، انہیں آکھیا جی میں آج دے بعد راتاں نو سونا کوئی نہیں، میں تے جناب والا ساری رات قیام ہی کرنا ہے۔ دوجے نے آکھیا جی میں جناب دن ویلے ہن نفلی روزے ہی روزانہ رکھنے نے۔ تیجے نے آکھیا میں جی شادی نہیں کرنی، میں جناب والا اے نہ پٹیاں دا رولا نہ تیاں تے پتراں دا رولا، میں تے بس اللہ پاک دی عبادت کرانگا۔ انہاں تیناں نے اعلان کر چھڑیا ہے، گل چلدی چلدی میرے پیغمبر کول پہنچ گئی ہے۔ حضور پاک نو پتہ لگا، آپ نے انہاں تیناں نو بلا لیا ہے۔ میرے پیغمبر فرماندے نے ہاں میں تساں گل کیتی ہے جی سونے اساں گل کیتی ہے۔ تے میرے پیغمبر فرماندے نے فرمایا میرے دیوانیوں، فرمایا میں راتاں نو سونا میاں تے نالے اللہ دا قیام بھی کرنا وا، میں دن ویلے جناب والا نفلی روزہ رکھنا میاں تے چھاڑنا میاں، میں شادیاں بھی کیتیاں ہویاں نے۔ آپ فرماتے نے جے تسا جناب والا کامیابی لینی ہے تے پھر میری اطاعت کرنی پائے گی، میری فرما برداری کرنی پائے گی، میرے طریقے دے مطابق چلنا پائے گا، اگے نہیں بدنا۔ اللہ اکبر۔ اپنی مرضی دے مطابق روزہ نہیں، اپنی مرضی دے مطابق جناب والا نماز نہیں، اپنی مرضی دے مطابق زندگی دے معاملات نہیں، نبی پاک دے طریقے دے مطابق۔ دھیان کرو ذرا محبت نال، حضور دا جواب نہیں جواب رہن دے۔ نعرہ تکبیر، شان مصطفیٰ، شان صحابہ، حضرت مولانا قاری عاصم نذیر محمدی صاحب۔ ربانی صاحب نے میں نو حکم کیتا ہے کہ تسانا جی آج پرانے انداز اندر گل کرنی ہے، تسی تے ایتھے نہیں بول دے پا دو دے جے تساں کی بولنا ہے، ہاں جی کہو ہاں سبحان اللہ۔
اچھی کہو حضور دا جواب نہیں جواب رہن دے حضور دا جواب نہیں جواب رہن دے تلا جواب نو تلا جواب رہن دے حضور دا جواب نہیں لگدا لوری اج تھک گئے نے حضور دا جواب نہیں جواب رہن دے حضور دا جواب نہیں ساؤنڈ والا پرا لگدا آرام پیا کردا ہے حضور دا جواب نہیں جواب رہن دے تلا جواب نو تلا جواب رہن دے تلا جواب نو تلا جواب رہن دے نگینے دینا خزینے دی بات کر نگینے دینا خزینے دی بات کر اور کملیا حضور دے پسینے دی بات کر چھوڑ پرا چھوڑ چھوڑ پرا چھوڑ ذکر گلاب رہن دے تساں بولنا تے آپا آگے چلنا اچھی کہو سبحان اللہ اور لاہور دے زندہ دل جیدار بن کے کہو سبحان اللہ پاسے پاسے ذرا پتہ لگنا چاہیے کہ اجے بھی جاگ دے نے صدیق دے نوکر حضور پاک دے امتی دے غلام جاگ دے بیدار بیٹھے نے گاج کے کہو سبحان اللہ ایک کری جس بندے نو اللہ پاک نے ہمت دیتی ہے طاقت دیتی ہے صدیق کا جو نوکر ہے رسول اللہ کا جو امتی آیا ہے جو نبی پاک کی نوکری میں آیا ہے جو پکا وہابی ہے جو نبی پاک کی ختم نبوت کا چوکیدار ہے جو رسول اللہ کا امتی ہے ایک کری دووے ہاتھ چوک کے گج کے کہے سبحان اللہ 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 حضور دا جواب نہیں جواب رہن دے تلا جواب نو تلا جواب رہن دے نگینے دینا خزینے دی بات کر اور کملیا حضور دے پسینے دی بات کر چھوڑ پرا چھوڑ چھوڑ پرا چھوڑ ذکر گلاب رہن دے تلا جواب نو تلا جواب رہن دے حضور دا جواب نہیں جیسے دن دا میں پھڑیا رب دے قرآن نو سینے لایا سونے مصطفیٰ دے فرمان لو چھوڑ پرا چھوڑ چھوڑ پرا چھوڑ اور کوئی کتاب رہن دے تلا جواب نو تلا جواب رہن دے حضور دا جواب نہیں ایتے تو آڈا زور وکھنا ہے تحجد دا ٹیم ہو گیا ہے اللہ اکبر سٹیج تے شیر ببر بیٹھے نے حضرت جناب قاری یاسین بلوچ صاحب بیٹھے نے حضرت ربانی صاحب پسروری صاحب بیٹھے نے مولانا ربانی صاحب بیٹھے بلال صاحب بیٹھے دیگر جناب بالا پیچھے میرے تو سارے سینئر بیٹھے نے تساں سارے آئے ہو فرشتے بھی آئے نے لکھ کے لے ڈانڈرا پتہ لگنا چاہیے مرکز ربانیاں دے اندر رات 2 بجے بھی نبی پاک دے دیوانے جاگ کے قرآن سنتے سن بے رات 2 بجے بھی جناب والا نبی پاک دا فرمان جاگ کے سن دو تو انہوں پتہ سر مرکز ربانیاں دی اب تم ماں سویرے چونگی تے بڑیاں پینیاں نے اللہ اکبر بڑی لالا لالا ہو جانی گے سنو ذرا کان لا کے محمد نال ہن ذرا بیدار ہو کے دسنا نے نبی پاک دے نوکرو جڑا بندہ اہل بیت دا نوکر آیا ہے اللہ اکبر حضور دا جواب نہیں جواب رہن دے تلا جواب نو تلا جواب رہن دے حضور دا جواب نہیں حضور دا جواب نہیں حضور دے صحابہ ساڈی اکھیاں تے تارے ہیں حضور دے
صحابہ ساڈی اکھیاں دے تارے ہیں حسن و حسین سانو جان تو پیارے ہیں حسن و حسین نعرہ تکبیر شان صحابہ شان صحابہ شان صحابہ مسلک اہل حدیث محمد آصف نذیر محمدی سے بڑی گل حضور دا جواب نہیں جواب رہن دے حضور دا جواب نہیں حضور دے صحابہ ساڈی اکھیاں دے تارے ہیں حسن و حسین سانو جان تو پیارے ہیں جنتی نواب نے اے میں انہاں دا ذکر پیا کرنا جڑے جنتی جواناں دے سردار نے تے گھٹ تو گھٹ جنتی جوان تے بولو نا ہاتھ چوک کے بولو خندرا جنتی نواب نے جنتی نواب نے جنتی نواب نے نواب رہن دے تو لا جواب نو تو لا جواب رہن دے حضور دا جواب نہیں حضور دا جواب نہیں تو جواب رہن دے تو لا جواب نو تو لا جواب رہن دے حضور دا جواب نہیں میں تو فرمائشاں پوریاں کراں تے گل مکاواں علماء بیٹھے نے اللہ اکبر غور کرنا ذرا محبت نال جدا نام فاطمہ حسنین دیو مائے جدا نام فاطمہ حسنین دیو مائے رحمتہ دی اچھائے حسنین دیو مائے میرا دین ہے محمد میرا ایمان ہے محمد ہر اہل ایمان دی لوگوں خود جان ہے محمد خود جان ہے محمد محمد جیڑی جائیں حسنین دیو مائے حسنین دیو مائے ہر ایک نسان پڑی آئے زہرا دا پاک پلہ ہر ایک نسان پڑی آئے زہرا دا پاک پلہ پڑھتا نسی جو ہے میں اونا عورتاں دی واللہ جو امیر کاروائیں حسنین دیو مائے حسنین دیو مائے حسنین دیو مائے ایک آخری حکم آرڈر ربانی صاحب دا پورا کرنا ذرا کہو ہاڈوان سبحان اللہ بلوچ صاحب دا بڑا مٹھا جے انداز اڈوان سبحان لین دا جزاں بھی تھوڑا جا چس لویے ہاں اے جڑی اڈوان سبحان اللہ کڈا کو چس ہوندا کہو ہم مل کے سبحان اللہ آواز آندی ہے مولا فرماندے نے فرمایا لقد جاءکم رسول من انفسکم عزیز علیہ ما عنتم حریص علیکم بالمؤمنین رؤوف رحیم
اللہ کو دعا ہے اللہ پاک جو سنیا سنایا عمل دی توفیق دے انشاءاللہ باقی ادھار رہا ساڈا اہل حدیث دی دعوت اطیع اللہ و اطیع الرسول ہم گلی گلی نگر نگر یہی دعوت دے رہے ہیں انشاءاللہ دیتے رہیں گے اللہ پاک جو سنیا سنایا عمل دی توفیق دے کمی پیشی مالک درگزر فرمائے پھر سن لیا جو علماء بیٹھے نے وما توفیق الا باللہ